المجيد والفرقان الحميد فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. تے عثمان پیارے دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے جیڑا نصار عمر دا منکر ہے او شخص جے دین تے نہیں آیا او صدیق دا شک مشکوک ہے تاں ود سچ زمین تے نہیں آیا ود سچ زمین تے نہیں آیا. آقا چن تے صحابہ تارے صحابہ بن گئے او جنتی سارے. آقا چن تے صحابہ تارے صحابہ بن گئے او جنتی سارے. کردائے قرآن اشارے او بڑیاں اچیاں ہستیاں نے رب اونا تے یارو راضی ہے اے ایتاں بول کے دس دیاں نے اوے ایتاں بول کے دس دیاں نے. آقا جنتے صحابہ تارے صحابہ بن کے پہ جنتی سارے. کردائے قرآن اشارے وہ بڑیاں اچیاں ہستیاں نے رب اونا تے اوے راضی ہے ایتاں بول کے دس دیاں نے اوے ایتاں بول کے دس دیاں نے. رب دی خاطر نبی دی خاطر اصولیاں تے بچڑ دے رہے نے رب دی خاطر نبی دی خاطر اصولیاں تے بچڑ دے رہے نے. آہد آہد دے او نعرے لا کے وچ سمندراں بھی بڑھ دے رہے نے آہد آہد دے او نعرے لا کے وچ سمندراں بھی بڑھ دے رہے نے. آہد سن کے قدماں دی وچ جنت حوراں ہس دیاں نے. صحابہ تے رب راضی ہے ایتاں بول کے دس دیاں نے اوے ایتاں بول کے دس دیاں نے. تے ونج مدینے مزار تک لے او ونج مدینے مزار تک لے او یاراں دے نال یار تک لے. میں اتھوں گل شروع کرنی ہے توجہ کرو. ونج مدینے مزار تک لے او یاراں دے نال یار تک لے. صدیق نو یاراں دے نال یار تک لے. سوہنا عمر جرار تک لے. صدیق دا تو پیار تک لے. لوگی دین مسالاں بئی او لوگی دین مسالاں بئی کچھ انج محبتاں رچیاں نے. صحابہ تے رب راضی ہے ایتاں بول کے دس دیاں نے ایتاں بول کے دس دیاں نے. ہما قسم دی حمد و ثنا کبریائی بڑائی شہنشاہی اور وڈیائی اللہ رب رحمان واسطے جس نے ساری کائنات نو بنایا اور ساری کائنات کی روزی دا ذمہ خود اپنے ذمہ اٹھایا. انگنت لا تعداد درود و سلام سید الاولین سید الآخرین امام المجاہدین امام القبلتین امام الحرمین امامنا فی الدنیا امامنا فی الجنہ. میرے اور تساں دے دلاں دی بہار مائی آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگاں دے پیر بی بی شیمہ دے ویر جناب محمد رسول اللہ. ذرا درود پڑھ کے بہار پیدا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ والا واسطے. انتہائی زیادہ اللہ رب العالمین دا شکر گزار ہاں جس مالک نے سانو دنیا دی بھیڑ دے اندروں نکال کے اپنے گھر دے اندر مل بیٹھنے دا موقع عطا فرمائے. اور دعا گو ہاں جس طرح اتنے مل بیٹھے ہیں اللہ تعالیٰ اسی طرح ہی محبوب دے حوضے کوثر تے اکٹھیاں فرمائے
اور میرے پاک پیغمبر دے خوشبودار گلابی ہتھاں دے اندر جام کوثر نصیب فرمائے۔ حضرات جس طرح کہ تساں احباب دے علم دے اندر ہے کہ ماہ محرم دا آغاز شروع ہو چکے، اس ماہ محرم دے اندر ایک بہت ہی عظیم شخصیت، شجاعت دی مثال، عادل با کمال، مراد نبی دماد علی، مومنہ واسطے نرم کافرہ واسطے گرم، جرنیل لاجواب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی دا یوم شہادت ہے یکم محرم۔ یہ ہفتہ سیدنا عمر فاروق اعظم دی شہادت دا ہفتہ ہے، یہ ماہ سیدنا عمر فاروق دی شہادت دا ماہ ہے۔ میں اس حوالے دے نال ہی تساں احباب دے سامنے چند گزارشات کرنی ہیں، انہوں نے شہادت کا تذکرہ کریں گے، انہوں نے فضائل و مناقب، تاکہ صحابہ دی شان عظمت کتنی ہے، انہوں کا پیار کا جذبہ سارے دلوں کے اندر بیٹھ جائے۔ جڑے گستاخ صحابہ نے نا اور رات دن گستاخی واسطے سازشاں کر رہے ہیں، اور رات دن سوچتے ہیں کہ کس طرح لوگوں کو صحابہ تو دور کیتا جائے۔ ماضی قریب کا واقعہ منڈی آمنہ آباد، ایک جناب ذاکر صاحب نے توید لے کے دیتا، انہیں کہ توید لے جا تو کرنا کی یہ کر جا کے یہ کر رکھ کے تیرے اتنے 10 لتر مارنے، 10 جتیاں مارنیاں۔ جدو بندہ گھر توید لیا کے 10 لتر مارن لگا تو برا نہ رک جا یار، اسی ساری عمر دم درود کراندے رہے ہیں، اسی بھی تویداں ماننے ہیں، کڑیاں ماننے ہیں، چھلیاں ماننے، لیکن سانو کوئی اج تک ایسا پیر نہیں لبیا کہ جنہیں آخیا میں توید لا جا تو لتر مارو۔ انہیں کہا تحقیق تے کر وچ کھول کے تو ویکھ لکھیا انہیں کی، جدو کھول کے ویکھیا گیا تو وچ کی لکھیا سی، پہلے نمبر تے ابو بکر صدیق دا نام، دوسرے نمبر تے سیدنا عمر فاروق اعظم دا نام، اور تیسرے نمبر تے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی۔ استغفر اللہ۔ اس طرح لوگاں دے دلاں دے اندروں صحابہ دی محبت نو دور کرنے واسطے جناب گستاخ صحابہ رات دن کوششاں کر رہے ہیں۔ اور کون سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ وہ ہستی ہے جنہوں میرے پاک پیغمبر نے رب کو مانگ مانگ کے لیا۔ حضرات او عمر فاروق رضی اللہ تعالی عنہ، اگر میرے پیغمبر دی یاری کے اندر ابو بکر صدیق دا پہلا نمبر ہے تو عمر فاروق دا دوسرا نمبر، اگر میرے پیغمبر دی رفاقت دے اندر، میرے پیغمبر دی صحبت دے اندر ابو بکر دا پہلا نمبر ہے تو دوسرا نمبر سیدنا عمر فاروق دا۔ کون سیدنا فاروق اعظم؟ اگر میرے پاک پیغمبر دے عشرہ مبشرہ دے اندر پہلا نمبر ابو بکر صدیق دا تو دوسرا نمبر سیدنا عمر فاروق اعظم دا۔ اگر میرے پاک پیغمبر دے نال روزے دے اندر پہلے نمبر تے ابو بکر صدیق ستا ہے تو دوسرے نمبر تے بولو کون ستا ہے؟ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ لیٹے۔ اتنی شان بلند ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی۔ حضرات عمر انہاں دا نام ہے، لقب انہاں دا سیدنا عمر فاروق انہاں دا لقب ہے، اور ابو حفص انہاں دی کنیت۔ اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی 63 سال زندگی سی۔ میرے پاک پیغمبر دی بھی عمر 63 سال سی، اور سیدنا عمر فاروق دی بھی 63 سال، اور ابو بکر صدیق دی بھی 63 سال زندگی سی۔ کچھ کوئی ایام کا تھوڑا جا فرق ہو سکتا ہے، لیکن سالاں دے اندر 63 سال۔ آؤ توجہ کرو، غور کرو، کون سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ اور میں انہوں نے عظمت دا، انہوں نے فضائل و مناقب دا احباب دے سامنے تذکرہ کراں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اور تساں سماعت فرماؤ، اللہ تعالیٰ سن سنا کے میرے سمیت اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر دا نام آوے، درود محبت نال پڑھ لو، ذوق نال پڑھ لو، شوق نال پڑھ لو،
تے سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماتے ہیں جبرائیل فرمایا جی رب جلیل فرمایا میرے پیغمبر دے سینہ دھرد قرآن نازل فرما دیو۔ سورہ بقرہ اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ فرمایا اینج ایمان لے کے آؤ، اینج ایمان لے کے آؤ۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، اور دنیا کائنات دے لوگوں اینج میرے پاک پیغمبر تے ایمان لے کے آؤ، ایویں اللہ رسول اللہ تے رسول اللہ تے ایمان لے کے آؤ۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ فرمایا اگر ہدایت چاہتے ہو تے اینج ایمان لے کے آؤ جو میرے پاک پیغمبر تے صحابہ لے کے آئے نے۔ دنیا کائنات دے لوگوں میرے پاک پیغمبر دے دیوانیوں جدو سیدنا عمر فاروق نے میرے پیغمبر دا جناب اسلام قبول کیتا ہے، جدو ایمان لے کے آئے نے، جدو میرے پاک پیغمبر دے مرید بنے نے، جدو میرے پیغمبر دے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت قبول کیتی ہے، دنیا کائنات دے لوگوں اے ایمان لے آن والیاں دے وچوں 40واں نمبر ہے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا۔ پیارے فاروق تو پہلوں 39 بندیاں نے اسلام قبول کیتا ہے۔ میرے پاک پیغمبر دے دیوانے جامع ترمذی دے اندر روایت موجود ہے، آؤ توجہ کرو۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے، اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر دے دیوانیوں اینڈ کر کے میرے پاک پیغمبر بیت اللہ دے اندر بیٹھے نے تے میرے آقا نے بیت اللہ دا گلاب پکڑ لیا ہے، اللہ اکبر۔ دوسری روایت کے مطابق میرے پاک پیغمبر نے ہاتھ چکے نے بیت اللہ دے اندر تے میرے آقا اللہ بڑوں مانگتے کی پے نے، کوئی دولت دا سوال کرتے پے نے نا سونیا، شہرت دا سوال کرتے پے نے نہیں، میرے پاک پیغمبر نے ہاتھ چکے نے تے کی مانگتے پے نے۔ میرے آقا فرماتے نے کائنات دے ربا اسلام بڑا کمزور ہے، اسلام دی بڑی ویک حالات نے، اللہ سونیا اسلام دے اندر بندے بڑے تھوڑے جے نے، اللہ سونیا اسلام نو غلبہ دے دے، اسلام نو قوت دے دے، کڑی چیز نہ بندے دو منگے نے۔ میرے پاک پیغمبر نے فرمایا اللہم اعز الاسلام، اللہ سونیا اسلام نو عزت دے دے، کدے نال؟ جا عمر بن ہشام دے دے تے جا عمر بن خطاب دے دے۔ عمر بن ہشام ابو جہل دا نام ہے۔ میرے پاک پیغمبر دے دیوانیوں اینڈ کر کے میرے پیغمبر نے ہاتھ چکے نے تے میرے رب نو اننے پسند آئے نے۔ صبح دا سورج طلوع ہویا تے میرے پاک پیغمبر اینڈ کر کے میرے پاک پیغمبر اپنے صحابہ نو دار ارقم دے اندر جناب والا قرآن و حدیث دا سبق دے رہے نے۔ اے میرے پیغمبر دے مدرسے دا نام ہے، جویں تواڈے مدارس دا نام مرکز دا مرید کے جناب والا مرکز قادسیہ، جب تواڈے مرکزاں دے نام نے جامعہ محمدیہ جناب گجرام آیا اینڈ میرے پاک پیغمبر دے مدرسے دا نام دار ارقم ہے۔ دنیا کائنات دے لوگوں میرے پاک پیغمبر نے کر کے قرآن و حدیث دا سبق اپنے صحابہ نو سمجھا رہے نے تے اینی دیر وچ جناب والا میرے پیغمبر دا چاچا امیر حمزہ نے نواں اسلام قبول کیتا ہے تے اینڈ کر کے سکورٹی گارڈ بن کے کھلوتے نے اینڈ دوروں ویکھیا نا عمر فاروق رضی اللہ تعالیٰ کہ جناب میان چو تلوار بار کٹی تو تریا ہوتا ہے فاروق۔ اللہ اکبر۔ آئیڈا تسی واقعہ سن دیو نا کہ اپنی بھین کول گئے تے تاہا دیاں آیتاں یہ پہلیاں آئیاں سی تے بھین نے پڑھ کے سنائیاں سی۔ یہ روایت جڑی ہے کمزور ہے، صحیح واقعہ بڑا مشہور ہے، یہ کوئی ثابت کوئی نہیں۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر دے دیوانیوں اینڈ کر کے میرے جناب والا سیدنا فاروق اعظم میرے پاک پیغمبر دی عدالت دے اندر آ رہے نے تے امیر حمزہ نے جدوں ویکھیا نا تے کہن لگے سونے نبی جی فاروق تلوار لا کے آ رہا ہے، اگر خیر دے ارادے نال آ رہا ہے تے ٹھیک ہے، وگرنہ جا امیر حمزہ دی تلوار فیصلہ کر دے گی۔ دنیا کائنات دے لوگوں میرے پاک پیغمبر فرمان لگے چاچا امیر حمزہ
عمر فاروق خود نہیں آ رہا، عمر نو میرا عرشاں والا رب کلا رہا ہے۔ اللہ اکبر، انج کر کے فاروق اعظم میرے پیغمبر دی عدالت جائے نے تے میرے آقا دا چہرہ ویکھیا، اللہ اکبر، تے کہن لگے سونے نبی جی آ ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت قبول کرو تے مینوں کلمہ پڑھا دیو۔ اتنا پیارے فاروق نے کلمہ پڑھیا ہے تو تھوڑا جہا وقت گزریا ہے تے حبشی بلال نے اٹھ کے اذان آکھی ہے، اللہ اکبر، تے پاک پیغمبر دے یاراں نے نماز دی تیاری شروع کر دیتی ہے۔ تے فاروق اعظم کہن لگے سونے نبی جی کتنے نماز پڑھنی ہے؟ میرے پاک پیغمبر فرمان لگے ایتھے دار ارقم دے اندر ہی پڑھنی ہے۔ فرمایا سونے پاک پیغمبر جی اللہ دے گھر بیت اللہ دے اندر جا کے کیوں نہیں نمازاں پڑھ دے؟ فرمایا او فاروق تیرے خاندان والے سانو پڑھن نہیں دیندے، ساڈے حالات بڑے کمزور نے، اللہ اکبر، او تعداد دے اندر زیادہ نے، اسی کمزور ہاں، او سانو خانے کعبے دے اندر نماز نہیں پڑھن دیندے۔ تے پیارے فاروق کہن لگے سونے نبی جی پھر میرا کلمہ پڑھن دا کی فائدہ؟ اج بھی جے چھپ چھپ کے نمازاں پڑھنیاں نے تے فاروق دا ایمان لے آن دا کی فائدہ؟ اج خانے کعبے چ جا کے نماز پڑھاں گے، اللہ اکبر، جڑا سامنے آئے گا او دا فیصلہ فاروق دی تلوار کر دے گی، او دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ دنیا کائنات دے لوگوں انج کر کے میرے پاک پیغمبر دا جتھا چل پیا ہے، میرے پیغمبر دا لشکر چل پیا ہے، اللہ اکبر، کدھر؟ بیت اللہ دی طرف جا رہے ہیں نماز پڑھن واسطے۔ رستے دے اندر ابو جہل اینڈ کمپنی دے بندے آئے، اللہ اکبر، انہاں دے نال میرے پاک پیغمبر دے دیوانے سیدنا عمر نے مقابلہ ڈٹ کے کیتا۔ انہاں نوں پتہ لگ گیا کہ عمر نے اسلام قبول کر لیا ہے، اللہ اکبر، ہن اسی انہاں دا مقابلہ نہیں کر سکدے۔ دنیا کائنات دے لوگوں اے میرے پاک پیغمبر نے منگیا ہوا یار ہے، اللہ اکبر، اینڈ بیت اللہ چ نماز پڑھی ہے تے شاعر نے بھی ترجمہ کر دیتا۔ اب ایک عمر فاروق دی عظمت ویکھو، ایک گل سنو، سیدنا عمر فاروق دی عظمت دا ایتھوں اندازہ لگا لو۔ اج کئی بکواس کرتے ہیں جناب، ایمان تے شک کرتے ہیں، پیارے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، رب کعبہ دی قسم عمر فاروق وہ ہستی ہے، اگر ابو بکر صدیق آیا تو خود مرید بن کے آیا ہے، عثمان آئے نے تو خود مرید بن کے آئے نے، اللہ اکبر، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے تو خود مرید بن کے آئے نے، طلحہ، زبیر، سعید، سعد، صہیب، جتنے صحابہ 1 لاکھ 1.5 لاکھ صحابہ میرے پاک پیغمبر دے خود آئے نے مرید بن کے۔ عمر فاروق میں تیری عظمت تو قربان جاواں، تو میرے پیغمبر دا مرید بھی بن کے آیا تو میرے پیغمبر دی مراد بھی بن کے آیا۔ میرے پاک پیغمبر نے مانگ مانگ کے لیا۔ اب ویکھو اسی دنیا دار عام بندے ہیں نا، اسی رب کو کوئی چنگی چیز مانگنے، اسی کوئی ماڑی چیز کدی منگی؟ ہر بندہ چنگی چیز مانگدا دعا دے اندر، تے نبی مانگدا پیا، نبی اور انبیاء دا سردار مانگدا پیا، آمنہ دا لال مانگدا پیا، تے ماڑی چیز مانگ سکدا میرا پاک پیغمبر؟ آندے جی عمر فاروق اعظم ایمان چھڈ کے سی ایمان تے شک کردے ہو، او عمر فاروق تے کہن والا کی آندا ہے کہ یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ اچھی آکو سبحان اللہ۔ چپ چپ تے بندہ بور لگتا ہے، جے بولے تے کچھ اور لگتا ہے، پورے 90 نیکیاں ملتی ہیں، سبحان اللہ آکھیا کچھ اور لگتا ہے۔ اچھی آکو سبحان اللہ، خطیب آکھے تے بولنا جائز ہے، پیار محبت نہ ذرا بہت آ کے تانوں گل بھی سمجھ لگے تو تہاڈی نیند بھی اٹھے ذرا۔ یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ او یار نواں کلام، یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا، او شانہ والا عمر جرار منگیا۔ کفر دے سامنے حق دے اعلان لئی، دین اسلام سارے جگ تے پھیلان لے، او کفر دے سامنے حق دے اعلان لے، دین اسلام سارے جگ تے پھیلان لے۔ اللہ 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 اللہ، کیسا سونا وفادار منگیا، یار نے ہے یار تو ایک یار منگیا، او شانہ والا عمر جرار منگیا۔ او کمبیا کفر سارا سن عمر دی آواز، او کمبیا کفر سارا سن عمر دی آواز، روک کے بکھاوے کوئی کعبے چوں نماز، روک کے بکھاوے کوئی کعبے چوں نماز،
کافراں لی ننگی تلوار منگیا شانہ والا عمر جرار منگیا او شانہ والا عمر جرار منگیا عمر دی کیتی یارو رب بھی تائی دے او عمر دی کیتی یارو رب بھی تائی دے تانیوں تے اجاز ہویا اس دا مرید عمر دی کیتی یارو رب بھی تائی دے کتنا تائید کیتی میں کہ جا کے دساں گا تانوں عمر دی کیتی یارو رب بھی تائی دے تانیوں تے نثار ہویا اس دا مرید تانیوں تے نثار ہویا اس دا مرید کیسا سونے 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 او کیسا سونے وفادار منگیا یار نے ہے یار تو ایک یار منگیا او شانہ والا عمر جرار منگ بولو ذرا شانہ والا عمر جرار منگیا اللہ اللہ میں قربان جاواں میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن بولیا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي الشِّقَاقِ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر دے دیوانیوں کون سیدنا فاروق اعظم ہے کنی شانہ والا عمر فاروق ہے دنیا کائنات دے لوگوں روایت جامع ترمذی دے اندر موجود ہے عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی نے حوالے نوٹ کرو آپا قرآن حدیث تو باہر گل کرنی کوئی نہیں پوری ذمہ داری دے نال گل کراں گا جڑی بھی گل کراں گا میرے پاک پیغمبر دے دیوانیوں عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی نے بھلا کی آندے نے میرے آقا فرماؤندے نے اگر میرے تو بعد دے اندر اللہ رب العالمین نے کسی نو نبی بنانا ہوندا اللہ رب العالمین نے کسی دے سر تے نبوت دا تاج سجانا ہوندا تے اللہ رب العالمین کینو نبی بنا دے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب اگر میرے تو بعد اللہ نے کسی نو نبی بناونا ہوندا تے میرے عمر بن خطاب دے سر تے اللہ رب العالمین نبوت دا تاج سجا دیندے اتنی عظمت ہے سیدنا عمر فاروق اعظم میرے تو بعد اندر اگر کسی نے اللہ نے نبی بنانا ہوتا تو عمر فاروق نو بنا دے اگر نبوت کا کھلا ہوا در ہوتا تو تاج نبوت عمر کے سر ہوتا اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر دے دیوانو تیسری گل سنو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے روایت جناب بخاری شریف دے اندر موجود ہے میرے پاک پیغمبر دے دیوانیوں سعد رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی نے دنیا کائنات دے لوگوں میرے پاک پیغمبر فرماؤندے نے او عمر تیری ایڈی شان ہے او عمر تیری ایڈی عظمت ہے عمر تینوں اللہ رب العالمین نے اتنا روب دے چھڑیا ہے اللہ اکبر تو جڑے رستے تو گزر جانا ہے اوتھے شیطان وی راہ چھڑ جاندا ہے جتھوں تو ہوویں اوتھے شیطان نہیں ہوندا جڑے راہ تو جڑے رستے تو تو گزر جاویں وہ تو جناب شیطان سیر تیار جاندا ہے دنیا کائنات دے لوگوں اتنا روب سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا میرے پاک پیغمبر جتھے فاروق ہوے اوتھے شیطان ہو سکدا کتھے مینوں یاد آئے ساڈی جماعت دے عظیم خطیب مولانا سید سبتیان شاہ نقوی حافظہ اللہ تعالی کوئی تو 8-10 سال پہلو لیا دی سرزمین تے گئے شان صحابہ بیان کی تھی انہاں کہ میں جھنگ دے علاقے چ گیا جھنگ دے ارنا یہ بڑے نے اتنے کالے کپڑے والے کالے دی لان آدھے میں جھنگ دے علاقے اتنے گیا تو انہوں نے جلوس کھڑیا سی بیلیاں تو جلوس جا رہا سی تو سامنے نا ایک جلوس جڑی گلی دے اندر جا رہا سی اس گلی دے سامنے ایک گھر سی تو جب اتنے پتہ کی لکھا سی عمر ہاؤس لکھا ہوا سی یعنی کہ عمر نامی بندہ ہوئے جا گھر ہوئے تو وہ ذاکر کہنے لگا سی اس رستے تو نہیں لنگنا جلوس سارا روک گیا وہ بندیاں نے بعد جو شاہ صاحب نے پوچھا شاہ صاحب گل نہیں سمجھ آئی کہ وہ کیوں نہیں اگے گئے بھائی آخر اتنے عمر نام لکھا سی شاہ صاحب مسکرا کے کہنے لگے میرے نبی 1400 سال پہلوں کہہ گئے سن جتنے فاروق ہوئے اتنے شیطان ہوں اور جتنے فاروق ہوئے تو شیطان لنگ سکتا نہیں یہ میرے فاروق دا روب ہے میرے فاروق دا دبدبا ہے
اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر دے دیوانیوں آمینہ دے لال پیا کرے حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بی بی شیما دے ویر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ دنیا کائنات دے لوگوں ایک اور روایت سن لو، روایت بھی صحیح بخاری دے اندر موجود ہے۔ امیر المؤمنین فی الحدیث امام بخاری رحمۃ اللہ علیہ لکھتے ہیں دنیا کائنات دے لوگوں ایک روایت دے مطابق میرے پاک پیغمبر نے خواب دیکھا، اور دوسری روایت دے مطابق میرے آقا فرماتے ہیں جدوں معراج دی رات میں آسمان دنیا تے گیا نا، اللہ اکبر، میرے پاک پیغمبر دے یار فروغ دی عظمت دا اندازہ لگا لو، اللہ اکبر، میرے آقا فرماندے نے میں آسمان دنیا تے گیا تے میں جنت دی سیر پیا کرنا وا، جنت دی سیر پیا کرنا، تے جدوں میں جنت دی سیر کردا پیا نا تے ایک مینوں بڑا سوہنا جہا گھر نظر آیا، بڑا خوبصورت جہا ہاؤس نظر آیا، اللہ اکبر، تے میرے پاک پیغمبر فرماندے نے میں انج کر کے اگے ود کے ویکھیا تے میں ویندا کیاں، اپنے صحابہ نوں میرے پیغمبر گل سنا رہے ہیں، آندے نے میں ویندا کیاں، پیغمبر دا نا جڑا خواب ہے نا یہ بھی وہی ہویا کرتا ہے، اللہ اکبر، میرے پاک پیغمبر فرماندے نے میں انج کر کے جناب اندر جا کے ویکھیا کی ہے ایک حور وضو پئی کردی ہے، وضو پئی کردی ہے، دنیا کائنات دے لوگوں میرے پاک پیغمبر دے دیوانیوں تے صحابہ عرض کردے نے سونے نبی جی او محل کیدا محل سی، میرے پاک پیغمبر کہن لگے او میرے یارو میرے وفادارو او میں جبریل نو پوچھیا ہے جبرائیل اے محل کیدا ہے، جبرائیل نے آکھیا سونے نبی جی اے محل تواڈے یار عمر فاروق دا ہے، اے حور بھی تواڈے عمر فاروق دی ہے، اللہ اکبر، میرے پاک پیغمبر فرماندے نے او عمر مینوں تیری غیرت یاد آ گئی تے میں اگے نہ گیا، دنیا کائنات دے لوگوں اللہ رب العالمین نو پتا سی، میرے رب نو پتا سی 1400 سال گزرن تو بعد دے اندر کوئی بندے ہیں جدے آ جانے نے جنہاں نے جناب سب تو زیادہ شک میرے عمر تے جناب عمر تے ایمان تے کرنا ہے، اس سے وجہ تو اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر نو معراج والی رات دی عمر دا محل دکھا دیتا، حالانکہ اللہ رب العالمین علی دا دکھا سکتے سن، علی رضی اللہ تعالیٰ عنہ رب نو پتہ ہے سب تو زیادہ لوگوں نے انگلیاں چکڑیاں نے تے پیارے فاروق دے ایمان تے شک کرنا، رب کعبہ دی قسم جن مرضی بہتان لگا نہ فاروق اعظم نو تسی جنت چوں کر سکدے ہو، نہ میرے پاک پیغمبر دے روزے چوں کر سکدے ہو، نہ میرے پیغمبر دے مدینے چوں کر سکدے ہو، نہ مسلماناں دے سینے چوں کر سکدے ہو، جتنے مرضی بہتان لگاؤ، کون فاروق اعظم کتھے لیٹے پے نے، فرمایا ماں بین بیتی و منبری و روضۃ من ریاض الجنہ، فرمایا میرے روزے تو لگ کے میرے ممبر تو لگ کے میرے روزے تک یہ ٹکڑا اللہ رب العالمین نے جنت کا ٹکڑا بنا دیتا، کیڑا ٹکڑا بنا دیتا ہے؟ جنت کا ٹکڑا، تو عمر کتھے ستا پیا؟ عمر دی قبر میرے پاک پیغمبر دے نال روزے چ موجود ہے، عمر دا محل اللہ رب العالمین نے میرے پیغمبر نو معراج دی رات وکھا دیتا، خواب وچ دکھا دیتا، ہلے بھی دشمن صحابہ اگر بک بک کرن تے عمر فاروق دی شان دے اندر کسی قسم دا نقص نہیں آ سکتا۔ آؤ توجہ کرو، غور کرو، کون سیدنا فاروق اعظم میرے پاک پیغمبر دے دیوانیوں، او فاروق جڑا رائے زمین تے دیندا، اللہ رب العالمین عرش برین تو قرآن بنا کے میرے پیغمبر دے سینہ اطہر تے نازل کر دیندا۔ سیدنا فاروق نے زمین تے گل کیتی، اللہ رب العالمین نے قرآن دی سطریں بنا کے میرے پیغمبر دے سینے تے اتار دتی۔ نا تسی آکھو کتھے لکھیا؟ 5 موقع ایسے نے جتے فاروق اعظم نے رائے دیتی، اللہ رب العالمین نے قرآن بنا کے میرے پیغمبر دے سینے اطہر تے اتاریا۔ آؤ توجہ کرو، اللہ اللہ میں قربان جاواں، اینڈ کر کے میرے پاک پیغمبر بیت اللہ دے حج واسطے گئے نے تے پیارے فاروق کہنے لگے سونے نبی جی میرا دل کردا ہے، اللہ اکبر، کی دل کردا ہے؟ فرمایا سونے نبی جی میرا یہ دل کردا ہے کہ مقام ابراہیم تے 2 نفل پڑھے جان، اللہ اکبر، ابراہیم علیہ السلام دی یاد دے اندر دنیا کائنات دے لوگوں انی رب العالمین نو گل پسند آئی، اللہ رب العالمین نے میرے پیغمبر دے سینے تے قرآن نازل کر دیتا، اللہ اکبر، لوگ قیامت دی کنڈاں تک قرآن پڑھتے رہن گے تے سیدنا عمر فاروق دی شان دا تذکرہ کرتے رہن گے۔ فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، فرمایا ابراہیم علیہ السلام نے اللہ اکبر مقام ابراہیم نو اپنا جائے نماز بنا لو، 2 نفل پڑھن دی جگہ بنا لو، ہن حاجی اوتھے نفل پڑھتے رہن گے تے سیدنا عمر فاروق دی شان دا تذکرہ کرتے رہن گے۔ دنیا کائنات دے لوگوں
کون؟ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ اینڈ کر کے میرے پاک پیغمبر دے کول بیٹھے نے تے کہن لگے سونے نبی جی ایک میرے دل دے اندر گل پئی آوندی ہے۔ میرے پاک پیغمبر فرماوندے نے 10 عمر کی کہنا چاہنا ہے؟ میرے پاک پیغمبر نو کہن لگے سونے نبی جی مسلماناں دیاں عورتاں تے پردے نو فرض قرار دیو، پردے نو فرض۔ اللہ اکبر، اللہ اینی گل کیتی ہے پیارے عمر نے دنیا کائنات دے لوگوں تے اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر دے سینے تے قرآن نازل کر دیتا ہے۔ فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ فرمایا او مسلماناں دی عورتوں او میرے پیغمبر دی بیویوں اپنے منہ تے اوڑھنیاں اوڑھ کے جدوں بھی تساں باہر نکلنا ہے برقع پہن کے نکلنا ہے، اپنے جناب چہرے نو چھپا کے نکلنا ہے۔ اج جناب میریاں ماواں بہناں آئیاں نے تے بھی گل نوٹ کر کے لے جاؤ، اگر میرے عمر دی سیرت دا مطالعہ کر دیاں ہو تے پھر پردہ بھی کریا کرو۔ اگر میرے عمر نو ماندیاں جے تے چہرہ چھپا کے باہر بازاراں چ نکلیا کرو۔ اگر میرے پیغمبر دی سیرت نو منن والیاں جے تے پھر چہرہ چھپا کے باہر جناب بازار دے اندر جانا ہے۔ لیکن اج دیاں بیبییاں نو پتہ نہیں پانی کی گیا ہے، آندیاں نے ساڈا جسم تے ساڈی مرضی، ساڈا جسم تے ساڈی مرضی۔ جے کوئی نقاب کر لوے تے ایڈے لوگ عیاش پسند نے گلاں بنائیاں نے اے نقاب کرنے والی، نقاب کرنے کا کیا فائدہ؟ چہرہ تو نظر آنکھیں تو نظر آتی ہیں، چہرہ چھپانے کا کیا فائدہ؟ لاکھ لعنت ہے ڈوب مار میرے پاک پیغمبر دی حدیث تے جن عمل کیتا اور مذاق اڑا چھڑ۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جدوں بھی بازار چ نکلنا ہے تو اپنے چہرے نوں ڈھک کے بعض لوگ آندے چہرے دا پردہ ہی کوئی نہیں۔ کئی سیکولر قسم دے لوگ جڑے نا یورپ تو جناب متاثر لوگ اہل یورپ تو یہی دیتا ہے پیغام، ہر شام کا سورج مغرب کی طرف جاؤ گے تو ڈوب جاؤ گے، برباد ہو جاؤ گے، تباہ ہو جاؤ گے اگر انہوں کا کلچر بناؤ گے۔ اگر جی چہرے کا پردہ کوئی نہیں، مینوں یہ دسو جدوں یہ آیت نازل ہوئی ہے میرے پاک پیغمبر دے سینے تے میرے پیغمبر دیاں بیویاں دا کیڑی چیز کیڑا سطر جسم دا کیڑا حصہ جڑا ننگا ہویا کردا جڑا ظاہر سی؟ چہرے تو علاوہ کوئی اور چیز ہے سی مومنات دا جڑا ظاہر سی جنوں چھپان واسطے اللہ رب العالمین نے قرآن اتاریا؟ فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین۔ فرمایا سونے نبی جی اپنی بیویاں نو تے بیٹیاں نو تے مومناں دی عورتاں نو حکم دے دیو کہ پردہ کر کے نکلنا۔ پہلو کیڑی جگہ سی کیڑا جسم دا ٹکڑا سی جڑا نہیں چھپایا او بھائی وہ چہرہ ہی سی جہدی طرف اللہ رب العالمین نے اشارہ کیتا۔ کئی بیبیاں نے چہرے دا پردہ ہی کوئی نہیں، بس حیا کرو، کوئی غیرت کرو اگر تساں مسلمان ہو۔ اگر سیدنا فاروق اعظم دی جناب سیرت نو منن والیاں ہو تو چہرہ چھپا کے نکلو۔ یہ پیارے فاروق نے رائے دیتی ہے تو آسمان تو قرآن بنا کے اللہ رب العالمین نے میرے پیغمبر دے سینے تے اتار دیتا۔ کون پیارے فاروق رضی اللہ تعالیٰ عنہ؟ بدر دے قیدیاں دا واری آئی، میرے پاک پیغمبر نے فرمایا صحابہ مینوں دسو کہ انہاں دے نال کی کرنا چاہیے جڑے کافر نے مشرک نے۔ کوئی صحابہ کہنے لگے سونے نبی جی ابو بکر صدیق بولے، فرمایا سونے نبی جی اسلام کمزور ہے، ساڈے کول مالی طاقت بہت تھوڑی ہے تے انہاں کو فدیہ لے کے آزاد کر دو۔ کسی نے کچھ آکھیا، کسی نے کچھ آکھیا، پیارے فاروق بولے، پیارے فاروق نے لب مبارک کھولے، کہنے لگے سونے نبی جی میری رائے اگر میرا اظہار خیال ہے ابو بکر دے رشتہ داراں ابو بکر دے حوالے کرو، عثمان دے رشتہ داراں عثمان دے حوالے کرو، علی دے رشتہ داراں علی دے حوالے کرو، اور میرے رشتہ دار مینوں دیو۔ فرمایا کی کرے گا عمر؟ فرمایا میرا تلوار فیصلہ کرے گی، گردناں انہاں کافراں دیاں ہون گے اور تلوار سیدنا فاروق اعظم دی۔ میرے پاک پیغمبر نے فدیہ لے کے آزاد کر دیتا۔ میرے پیغمبر نے سمجھا کہ فاروق دی تھوڑی جی سخت طبیعت، اللہ رب العالمین نے قرآن اتاریا۔ فرمایا سونے نبی جی جڑی گل فاروق نے کیتی وہ آسمان تے مینوں رب نوں بھی پسند۔ جدوں حرمت شراب دی گل آئی ادو رب العالمین نے قرآن بنا کے میرے پیغمبر دے سینے تے اتار دیتا۔ ماں عائشہ تے بہتان لگا، اللہ رب العالمین نے سورہ نور دے اندر کئی ایک آیات ماں عائشہ دی جناب پاکیزگی تے اتاریاں۔ اے میرے پیارے فاروق نے رائے زمین تے دیتی ہے، اللہ رب العالمین نے عرش برین تو قرآن بنا کے میرے پیغمبر دے سینے تے اللہ پھر مینوں کہنا پینا ہے کہ عمر فاروق جاں بولن لئی لب کھولدا اے، بن ویندا قرآن عمر جد بولدا اے۔ او عمر فاروق جاں بولن لئی لب کھولدا اے، بن ویندا قرآن عمر جد بولدا
بولدا ہے او بن ویندا قرآن وتخذو من مقام ابراہیم قرآن بندا پیا نے عمر دی رائے تے او عمر خطاب جاں بولن لئی لب کھولدا ہے بن ویندا قرآن عمر جد بولدا ہے او کھول کے ویکھ بخاری مسلم مشکاتاں عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں وہ عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں عمر دا نامہ کفر تے یارو باریے عمر دا نامہ کفر تے یارو باریے عمر دے نام نو جان دے کفر دی خلقت ساری ہے اس نو نہیں پہچانے کالے کھنڈراتاں عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں وہ عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں تے پتر حلالی ماما دے جانا فدا کر دین چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دین عمر نو منن واسطے ماں کا نیک ہونا اور باپ کا ایک ہونا ضروری ہے اوئے پتر حلالی ماما دے جانا فدا کر دین چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دین او چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دین کمی آپ وکھاون اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں وہ عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں اور روزے پاک تے جا نہیں سنگدا مردودے اور روزے گل بڑی وڈی کرن لگا توجہ کرو توجہ روزے پاک تے جا نہیں سنگدا مردودے عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے عمر کتے ستا پیا ہے میرے پیغمبر دے نال روزے چ تے جڑا عمر دے نال بغض رکھدے نے اوتھے جا سکدے پاویں فیکٹریاں کارخانیاں دے پاویں پٹھیاں دے مالک نے ایتھے لگے پھردے نے اوتھے نہیں جا سکدے کوئی روزے پاک تے جا نہیں سنگدا مردودے عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے اوے عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے مل نہیں سکدیاں او مل نہیں سکدیاں کفر نو دیدار دیاں سوگاتاں عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں اوے عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں تے بزنس کر مزدوری کر میں کھو کھالا جو مرضی کر لیکن ایک کام ضرور کر جڑا میں دسن لگا او بزنس کر مزدوری کر میں کھو کھالا او بزنس کر مزدوری کر میں کھو کھالا شام سویرے عمر دا بیلیا ہو کالا عمر نو منن والے آکھو سبحان اللہ او شام سویرے عمر دا بیلیا ہو کالا تے ملے گا کی اللہ خیر چا کرسی نالے برکاتاں عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں اوے عمر عمر ہے عمر دیاں یارو کیا باتاں اللہ اللہ میں قربان جاواں دنیا کائنات دے لوگوں اے تے عمر دی رائے تے قرآن لکھدا پیا ہے تے اوتھے عمر دی عظمت دے اندر قرآن بولنا بھی پیا ہے تسی آکھو گے کتھے لکھیا ہے آپ ایسا سیر تو شروع کر لینے ہاں میرے پاک پیغمبر دے دیوانیوں سورہ بقرہ دے اندر اللہ رب العالمین نے آکھیا ہے انج ایمان لے کے آؤ جویں صحابہ لے کے آئے نے تے عمر بھی میرے پیغمبر دا صحابی ہے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا کام دنیا کائنات دے لوگوں اللہ رب العالمین نے اس آیت کریمہ دے اندر صلح حدیبیہ والے دا نقشہ کھینچیا ہے اللہ اکبر حدیبیہ دے مقام تے پہلی بیعت میرے ابو بکر صدیق نے کیتی ہے تے دوسرے نمبر تے سیدنا فاروق اعظم نے بیعت کیتی ہے اللہ دا قرآن بولیا فرمایا اللہ قد رضی اللہ عن المؤمنین
لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم دل فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ اکبر۔ ایک اور مقام سنو میرے پاک پیغمبر دے دیوانیوں، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ اکبر۔ مفسرین لکھتے ہیں ایت دا ترجمہ ہے کہ میرے پیغمبر دے یار جڑے نے آپس وچ بڑے نرم نے تے کافراں واسطے بڑے گرم نے۔ اللہ اکبر۔ سب مفسرین لکھتے ہیں اشداء علی الکفار تو مراد میرے پیغمبر دا یار عمر ہے جڑا کافراں واسطے بڑا ہی سخت ہے اور مومناں واسطے بڑا ہی نرم ہے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر دے دیوانیوں، دنیا کے حالات دے لوگوں تے میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے علم دی گواہی بھی میرے پیغمبر نے اپنی وحی جو نات کے وحی والی زبان جو دیتی وما ینطق عن الہوا والی بولیاں جو دیتی، روایت بھی بخاری شریف دے اندر موجود ہے۔ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی نے، آؤ توجہ کرو، اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر دے دیوانیوں، میرے آقا فرماؤندے نے ایک دن میں ستا پیا تے خواب کی وینا واں اللہ اکبر۔ خواب دے اندر مینوں دودھ پیش کیتا گیا ہے، اللہ اکبر، مینوں دودھ پیش کیتا گیا ہے تے میں دودھ دا پیالہ پھڑیا تے میں پینا شروع کر دیتا، اتنا پیتا کہ وہ جناب دودھ دی جناب دودھ ظاہر میرے جناب ناخنا دے اندروں دودھ دی جناب تری ظاہر ہون لگ پئی۔ میرے پاک پیغمبر دے دیوانیوں تے میرے آقا فرماؤندے نے میں جنہوں راج کے پی لیا نا تے میں وہ پیالہ سیدنا فاروق اعظم نو پھڑا دیتا ہے تے میرے پیارے فاروق نے پینا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر۔ تے صحابہ کہندے نے سونے نبی جی اے تو کی مراد ہے؟ اللہ اکبر۔ اس خواب دی تعبیر کی بنتی پئی ہے؟ میرے پاک پیغمبر فرماؤندے نے اس تو مراد علم ہے علم۔ دنیا کے حالات دے لوگوں کچی گل نہیں کردا پیا، روایت سپریم کورٹ دی روایت بخاری شریف دے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر دے دیوانیوں، میرے آقا فرماؤندے نے سیدنا عمر فاروق اس تو مراد عمر فاروق دا علم ہے۔ میں قربان جاواں، کسے نو علم دی سند ملی تے جامعہ سلفیہ چوں ملی، او کسے نو علم دی سند ملی تے مرکز خیبر فیصل آباد تو مل گئی، او کسے نو علم دی سند ملی تے جامعہ قاسیہ چوں مل گئی، او کسے نو علم دی سند ملی تے مرکز طیبہ مریض کے والیاں دے دیتے، کسے نو علم دی سند جامعہ محمدیہ گجرا والیاں نے دیتے۔ دنیا کے حالات دے لوگوں کسے نو علم دی سند جناب جی سی یونیورسٹی دے وچوں ملے، کسے نو جناب علم دی ڈگری پنجاب یونیورسٹی تو ملے۔ میں قربان جاواں عمر تیری ایڈی عظمت بلند ہے، تینو علم دی ڈگری بھی ملی ہے تے میرے پاک پیغمبر دی زبان نبوت چ ملی ہے۔ میرے پاک پیغمبر فرماؤندے نے پر دے علم دے گواہی میں خود پاک پیغمبر دینا وا۔ دنیا کے حالات لوگوں جدوں عمر فاروق دنیا چھڈ کے چلے گئے سن تے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سانو لگدا سی جویں اللہ رب العالمین نے 90% علم نو زمین تو اٹھا لیا ہے، 90% علم زمین تو اٹھ گئے۔ اور میرے پاک پیغمبر نے او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ روایت بھی صحیح البخاری کے اندر موجود ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا میں خواب دیکھیا، خواب کے اندر کی دیکھیا کہ بعض لوگ میرے سامنے پیش کیتے گئے کہتا اللہ اکبر۔ دنیا کے حالات دے لوگوں ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی نے، راوی تو مراد ہے راوی جناب ستلوج نہیں، راوی تو مراد ہوتا ہے روایت نقل کرنا، کتے نہ سوچ دے راوی دریا کدھر پہ وگدا ہے۔ راوی جڑا نا جڑا روایت نقل یعنی کہ تسی دسی مینوں بابا جی مینوں گل دس دے نے تے ایویں سمجھو گل تے راوی بابا جی، یہ صحابی دا نام ہے ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے میرے پیغمبر دا فرمان امت تک پہنچایا۔ یہ کہا جاتا راوی، آج تک گل نوٹ کرو، بعض لوگوں نے پتہ ہی نہیں، ساری عمر لنگ گئی جو میں سن دیا، یہ نہیں پتا راوی کنوں کہیں دے۔ اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر دے دیوانیوں، میرے آقا جناب خواب پہ ویندے نے، خواب دے وچ کی ویکھیا؟ بعض لوگوں نے میرے پیغمبر فرماؤندے نے میں ویکھیا سم جناب آ کڑتے جڑے نے نا بعض لوگوں نے ایتھوں سینے تک پائے ہوئے نے، اللہ اکبر، بعض لوگوں دے کڑتے گھٹنیاں تک جناب لٹک رہے نے، تے میں ویندا کیاں پیارے عمر نے ایک کڑتا پایا ہویا ہے، ایک کڑتا جڑا پیارے عمر نے پہنیا ہے وہ زمین تے پھسلدا چلا جا رہا ہے، اللہ اکبر۔ تے صحابہ کہن لگے سونے نبی جی ایدی تعبیر کی ہے؟ میرے پاک پیغمبر فرمان لگے جنہاں نے جناب کڑتے
مدینے تک وہ انہیں کا امان چ داخل ہوئے نے، جنہ دے گھٹنیاں تک نے وہ انہیں کو امان چ داخل ہوئے نے۔ میرے پیغمبر ایمان دا لیول بیان کرتے پے نے تے میرے پاک پیغمبر فرماؤندے نے میرا عمر جڑا یار یہ کرتا زمین تک زمین تے لٹکتا جا رہا ہے، زمین تے گھسیٹتا جا رہا ہے۔ یہ تعبیر ہے کہ میرا عمر مکمل تا مکمل کمپلیٹ اسلام دے وچ داخل ہو چکیا ہے۔ میرا پیغمبر میرا عمر پورے دا پورا اسلام دے وچ داخل۔ تو میرے عمر دے اسلام دے بارے شک کرنا ہے، بکواس کرنا ہے، کالی زبان والیا، کالے لباس والیا، وہ کالے کپڑے والیا، او فاروق اعظم اللہ دے فضل و کرم دے نال جب تک زمین ہے، جب تک زمان ہے، جب تک ارض و سما دا نظام قائم تے دائم ہے، گلستانہ چ بولنے، چمنستانہ چ بولنے، بلبلا جاگ دیاں نے، کلیاں مہک دیاں نے، جب تک مشرق ہے، جب تک مغرب ہے، جب تک شمال ہے، جب تک جنوب ہے، آن والے لوگ آندے رہن گے، صحابہ دی شان سناؤندے رہن گے، اسی علامہ دی جلگار بن کے، جلدانی دی پکار بن کے، گلی گلی نگر نگر، بستی بستی کوچا کوچا اے بات دہرا دیاں گے۔ جڑے پیغمبر دے صحابہ دے بارے بکواس کرن گے اسی چھوٹے لا دیاں گے، موچھے پا دیاں گے، دنے تارے وکھا دیاں گے، سر موڑ دیاں گے، گٹر چتون دیاں گے، کوئی انشاءاللہ وہ کوئی انشاءاللہ صحابہ نو مننا چاہتے کڑی گلوں کلمے دی بنیاد تے ملک بنیا تو پھر ڈرتے پے گستاخی صحابہ وارے کھاندا نہیں۔ پانی کھلو کے پینا بھی جائے، بعد لوگوں نے ذہن چاہ گیا ہونا ہے مول بھی کھلو کے پانی پیتی جانا۔ میرے پیغمبر نے زم تے دودھ کھلو کے پیتا ہے، روایت تو ثابت، مجبوری دے تحت ہوں میں بہ جاواں تو تسی سارے دیکھو گے تو او میرے پیغمبر نے صحابہ۔ اور کون سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آؤ توجہ کرو، غور کرو۔ پیارے فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر نا اسلام اینی تیزی نہ پھیلیا، 24 لاکھ مربع میل تک اسلام پھیل گیا، اور فلاح انسانیت کا کنا کام کیتا پیارے فاروق نے۔ اب پولیس کا ادارہ سب تو پہلو پیارے فاروق رضی اللہ تعالیٰ نے بنایا، اور فوج دیاں جناب چھوڑیاں پیارے فاروق رضی اللہ تعالیٰ نے بنائیاں۔ اور میرے پیارے فاروق رضی اللہ تعالیٰ نے دور کے اندر کئی ساکڑا مساجد بنیاں، اور علماء کرام دیا تنخواہ مولویاں دیا ذاکر جڑے بولتے ہیں نا انہوں نے تنخواہ کنے لائیاں؟ پیارے فاروق نے لائیاں سن، پہلے تنخواہ کوئی نہیں سن، کوئی دے دے نہیں تو نہ صحیح۔ یہ پیارے فاروق رضی اللہ تعالیٰ نے تنخواہ نے انتظام کیتا۔ سیدنا فاروق اعظم دی شہادت کا واقعہ پیارے فاروق رضی اللہ تعالیٰ نے ذوالحجہ دے مہینے دے اندر حج تو واپس آئے نا، اس طرح زمین تے لیٹے تے نگاہ آسمان وال اٹھا لی تو بھلا کی کہنے لگے، کائنات دیا ربا میں تیرے کو دو چیزاں کا سوال کرنا، ایک فاروق نو عمر فاروق نو موت دیں تے شہادت والی دیں، دوسرے نمبر تے موت آوے تے کتنے آوے؟ مدینے دے وچ، میرے پیغمبر دے شہر مدینے دے وچ۔ میں گل کنجن لگیا، یہ میرے عمر فاروق نے دعا کی تھی شہادت، موضوع چھیڑے ہوں گل تو پوری کر لی ہے نا۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دعا کی تھی، اللہ رب العالمین ایڈی پسند آئی، آسمان تو آواز آئی پیارے فاروق تو تے مدینے کی گل کرنا، اسی تیری شہادت کا ایسا واقعہ بنا دیں گے کہ شہر بھی تیرے نبی کا ہوئے گا، مصلی بھی تیرے نبی کا ہوئے گا، اور ممبر بھی تیرے نبی کا ہوئے گا۔ پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت بندہ ایک آ گیا، مجوسی ہے، ابو لولو فروز مجوسی، فروز نگ پاندے ہو، یہ نہ پایا کرو، یہ انہوں نے سازش ہے، انہوں نے وہ نام تے چلایا ہے فروز۔ ابو لولو فروز مجوسی آ کے کہنے لگا پیارے فاروق، مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نے غلام نے آخر لگا مغیرہ جڑا ہے نا میرے تے سختی کرتا، میرے کو ٹیکس بڑا لینا، چکیاں بنا ہے جڑا نا ابو لول۔ تو پیارے عمر کہنے لگے پوچھا بھی تیرا کام کی؟ انہیں کہا میں چکیاں بنانا، اس طرح انہیں کہ میری بکری بھی ہو جاتی۔ پیارے فاروق کہنے لگے کوئی زیادہ ٹیکس نہیں، 2 روپیے 2 درہم دیتا سی اس دور دے اندر، تیرے تو زیادہ ٹیکس نہیں ہونے لگا، انہیں دل کے اندر گال بٹھا لی۔ اور پیارے فاروق نے وہ کام بڑا پسند آیا، کہنے لگے پرمانیہ مینوں بھی ایک نا چکی بنا دے، تو کہنا ایسی چکی بناواں گا جہاں دھواں کیسرو کسرا چ پی جان گے۔ تو پیارے فاروق سمجھ کے گل بڑے حکمت والے سن، بڑے دنا سن، کہنے لگے یارو مینوں موت کی دھمکی لگا کے چلا گیا۔ اگلے تھوڑے دن ہی گزرے، انہیں ظالم نے خنجر تیز کیتا، خنجر نو جناب زہر دی پان دین تو بعد اندر پیارے فاروق مسجد چائے تو ممبر دے پیچھے لوگ گئے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھا رہے تو ظالم نکلیا ممبر دے پیچھوں،
پیارے فاروق تے 6 وار نے خنجر تے کیتے، ایڈے گہرے وار کیتے کہ پیارے عمر دلم کر کے زمین تے گر گئے۔ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کے بڑے، انہوں نے نماز مکمل کی تھی۔ ویکھو 24 لاکھ مربع میل کا حکمران زمین تے ڈگیا پیا تے نماز صحابہ نے پھر بھی نہیں چھڈی۔ تسی تے فیس بک کھولی ہوگی تو تسی چھڑ دیندے ہو، واٹس ایپ یوٹیوب تے پیچھے چھڑ دیندے ہو، اتنے جناب 11 پیچھے چھڑ دیندے ہو۔ 24 لاکھ مربع میل کا حکمران زمین تے تڑپدا پیا تے انہیں اشارہ کیتا نماز مکمل کر لو بھائی۔ نماز پڑھان تو بعد اندر پیارے فاروق نو لے جایا گیا، دودھ پلایا گیا، آمدنی اندر رستے باہر نکل گیا، نبیز پلایا گیا نکل گیا۔ دیکھیا جنہوں پیاری عمر دی زندگی وفا نہیں کرتے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے عبداللہ بن عمر نو کیا جا بیٹے عبداللہ میرا دل کرتا ہے کہ میرا اللہ رب العالمین میرا جڑا نا قبر جڑی سونے نبی دے نال بنا دے تو اتنے عائشہ نے جگہ اپنے واسطے رکھی ہے روزے دے وچ، ایک سائڈ تے ابو بکر صدیق ستا ہے، میرے پاک محمد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیٹے جا اجازت لا کے جب ماں عائشہ اجازت دینی ہے تو میری اتنے قبر تسی بنا دیا۔ تو جا کے یہ نہیں آکھنا کہ امیر المومنین نے بھیجا، یہ آکھنا کہ فاروق عمر نے بھیجا۔ جا کے اجازت منگی، ماں عائشہ کہیں میری بڑی دل کی چاہت سی، بڑی دیر تو میں جگہ رکھی تھی لیکن عمر فاروق دے ساڑے تے آسان بڑے نے، جاؤ پیارے فاروق دی قبر بنا دیا جو تھے۔ پیارے فاروق یکم محرم کو شہادت دا جام نوش کر گئے، پیارے فاروق دا جنازہ اٹھایا گیا۔ آج فاروق اعظم اتنے قبر دے وچ میرے پاک پیغمبر دے نال لیٹے پے نے، او جگہ جہدے بارے فرمایا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، فرمایا میرے ممبر تو لگ کے اللہ رب العالمین نے میرے روزے تک اس جگہ نو جنت کا ٹکڑا بنا دیتا ہے۔ پیارے عمر آج بھی جنت لٹے پے نے، کل بھی انشاءاللہ اللہ رب العالمین نے جنت دے وچ انہاں نوں لٹا دینا ہے، جنت دے وچ جگہ عطا کر دینی ہے انشاءاللہ۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات ہوئے گی، اللہ تعالیٰ ضرور ساری ملاقات کرائے گا، کیونکہ جنہاں دے نال میرے پیغمبر فرماندے ہیں محبت جنہ بندہ کرتا ہے کل قیامت والے دن انہاں نال اٹھے گا۔ فاروق نال محبت کرنے والے پیارے فاروق نال اٹھن گے، پیارے فاروق دے نال بغض کرنے والے دا انجام تہاڈے سامنے، دا انجام تہاڈے سامنے۔ میری دعا ہے جو کچھ اللہ تعالیٰ نے میں بیان کیتا اللہ تعالیٰ سنا کے ساڈے سوے سارے اس تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب